والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته أولي الصدق واليقين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پاک بآواز بلند پڑھیے. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللہ جل مجدہ الکریم کی حمد و ثنا اور حضور تاجدار کائنات، زینت بزم کائنات، فخر موجودات، دستگیر جہاں، غم گسار زماں، سید سربراہ حامی بے کساں، احمد مجتبیٰ حبیب کبریا، جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ اقدس کے اندر ہدیہ درود السلام پیش کرنے تو بعد، قابل احترام حاضرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اج دی یہ محفل پاک جناب محترم بھائی محمد فیصل صاحب انہوں دے والد محترم مرحوم مغفور انہوں دے اصال ثواب واسطے انعقاد پذیر ہے. اللہ پاک اس مبارک ذکر اذکار اور اہتمام و اسلام دے صدقے انہوں دی بخشش اور مغفرت فرماوے، انہوں دی قبر دی منزلہ آسان کرے اور سانو سب نو رب ذوالجلال انہوں دی موت نو ویکھ کے اپنی موت یاد کرن دی اور آخرت دی تیاری کرن دی توفیق عطا فرمائے. مختصر وقت دے اندر جس عنوان تے تواڈے سامنے چند معروضات پیش کرنا، اس دا نام ہے ایصال ثواب اور حصول گناہ انہاں دی پہچان. ایصال ثواب کی ہوندا ہے تے حصول گناہ ایصال ثواب دی آڑ دے اندر انہاں دی پہچان چند کلمات قرآن و حدیث دے مطابق آپ دے گوش گزار کراں گا. اللہ پاک جل شانہ میری زبان تے کلمہ حق جاری فرمائے اور سانو سب نو حق سمجھ کے اس تے عمل کرنے دی توفیق نصیب فرمائے. ایصال ثواب دا معنی ہوندا ہے ثواب پہنچاونا. کی معنی ہوندا ہے؟ ثواب پہنچاونا. کنوں ثواب پہنچاونا؟ جڑا بھی ساڈا کوئی عزیز رشتہ دار، ہمسایا، محبت والا، محلے دار کوئی بھی فوت ہو جائے تے ساڈے دوست احباب
قرآن و حدیث دی روشنی دے اندر صدقہ خیرات دی شکل دے اندر، تلاوت قرآن دی شکل دے اندر، ذکر اذکار دی شکل دے اندر، یا محافل پاک دے اندر دینی احکام سمجھن دے اہتمام کرن دی شکل دے اندر ایصال ثواب کرتے ہیں۔ تے ایصال ثواب برحق کے کرنا چاہیے، ثواب دا کام ہے، لیکن کئی جگہ دے اوپر ایصال ثواب دے نام تے کئی ایسے کام بھی کیتے جاندے نے جنہاں نال ثواب پہنچان دی بجائے آپ نو گناہ حاصل ہو جاتا ہے۔ اگلے نو ثواب پہنچان دی بجائے آپ نو کی حاصل ہو جاتا ہے؟ گناہ۔ تو ہن تسی سیانے بندے ہو، سمجھدار ہو، بھی آپاں اگلے دا فائدہ کرنا آ جائیے تے اپنا نقصان کر بئیے تے اے چنگی گل تے کوئی نہ۔ اگلے دا کی کرنا آئیے؟ فائدہ، تے اپنا کی کر بئیے؟ نقصان۔ تے اے تے کام خراب نہیں ہو جائے گا؟ یا تو دونوں پاسوں فائدہ ہوئے نا، بھی ایصال ثواب دے نال اگلے دا بھی فائدہ ہو جاوے جنہوں ثواب پہنچایا گیا ہے، تے جڑے ثواب پہنچاون آئے نے انہاں نوں بھی فائدہ ہو جاوے، تے اے تو ہویا چنگا کام۔ تے جے اگلے دا فائدہ کردہ کردہ بندہ اپنا نقصان کر پاوے تے اے تے کام نہیں نہ کرنا چاہیے۔ ہن تسی آکھو کہ مولوی صاحب ایتھے کیڑا کوئی یہو جہا کام کردے آ، تے میں ایتھے دی نہیں گل کردا، میں پورے ملک دی گل کردا۔ کئی جگہ دے اوتے رواج شروع ہو گیا ہے، بڑیاں بڑیاں چیزاں مرض وجود وچ آ گئی نے، وہ ثواب دی نیت نہ کیتیاں جا رہی ہیں، لیکن پتہ کوئی نہیں بھی یہ ثواب ہے بھی کہ نہیں۔ انہاں وچوں ایک چیز یہ وے کہ ساڈے ہی مسلک دے اندر ساڈیاں ماواں بھیناں بیبیاں انہاں نے ثواب دی نیت نال یہ کام شروع کیتا ہے کہ وہ بھی جویں اسی محفل کردے ہاں نا، سپیکر لا لیا تے تمبو لا لے تے وچ جناب تلاوت کر لی تے نعتاں پڑھ لیاں تے بیانات تقریراں تے نعرے شارے ہر شے وچ پوری این نقل شانہ بشانہ جویں مرد کردے نا، یہ ہن کئی جگہ تے بیویاں نے بھی شروع کر لیا ہوا ہے۔ تے میں تواڈے سامنے قرآن پاک اور حدیث پاک دی روشنی وچ اس مسئلے دی وضاحت کراں گا تاکہ تواڈی ذمہ داری بھی جڑی بندی او تسی بھی پوری کرو، تے ساڈیاں ماواں بھیناں اگر غلطی دے نال کہ نال غلطی دے نال غلط فہمی دے نال کوئی ایسا کام کر پیندیاں نے تے انہاں نوں بھی سمجھ آ جانی چاہیے کہ جڑا کام ثواب والا ہوئے وہی کرنا چاہیے، گناہ والا کام نہیں کرنا چاہیے۔ اس گل نوں وضاحت نال پیش کرن تو پہلاں تواڈے سامنے میں ایک مثال پیش کراں گا جس کی تسی گواہی دیو گے کہ اللہ پاک نے کم و بیش 1,24,000 انبیاء کرام دنیا تے بھیجے نے کہ نہیں؟ تے عورتاں دی اصلاح اور تربیت یہ بھی دین دا حصہ ہے کہ نہیں؟ سیدنا آدم علیہ السلام تو لے کے ہن تک آپ نو اللہ پاک نے جو پیدا فرمایا تے آپ تو بعد کون پیدا کیتی گئی؟ حضرت اما حوا پاک سلام اللہ علیہا، آپ دی بائیں پسلی دے وچوں انہوں نے پیدا فرمایا، وہ آپ دی زوجہ محترمہ نے۔ اگو ساری اولاد جڑی ہے اس وقت پوری دنیا تے معرض وجود دے وچ آئی ہے، جو پیچھے گزر گئی، جو ہن موجود ہے یا قیامت تک آوے گی، اے ساری اولاد انہاں دو ہستیاں دی نسل پاک دے وچوں۔ ٹھیک ہے، یہ مطلب ہے کہ 1,24,000 کم و بیش انبیاء آئے نے تے سارے مرد سن کہ انہاں وچ کوئی عورت بھی ہے سی؟ یہ تسی دسنا ہے مسئلہ، ذرا توجہ ہے تو بولو سبحان اللہ، اچھی طرف جا کے بولو نا سبحان اللہ۔ جننے بھی نبی آئے نے وہ سارے مرد سن کہ کوئی نبی عورتاں بھی نبی بن کے آئیاں؟ دسو سارے کون سن؟ مرد، کوئی عورت نبی بن کے نہیں آئی، حالانکہ عورتاں بھی شروع تو پیدا کیتیاں گئیاں تے کسے عورت نو اللہ پاک نے نبی نہیں بنایا۔ تے یہ بھی گل پکی ہے کہ عورتاں دی اصلاح اور تربیت جویں اج ضروری ہے شروع تو ایویں ضروری سی، انہاں دی او ضرورت جے ادوں بغیر عورت نو نبی بھیجن دے اللہ پاک نے پوری کیتی ہے تے اج بھی پوری ہو سکتی کہ نہیں؟ کیوں جی پوری ہو سکتی ہے نا؟ اس واسطے یہ گل پکی ہے کہ کوئی عورت نبی بن کے نہیں آئی۔ کیوں نہیں آئی؟ ان دی وجوہات میں تواڈے سامنے عرض کردا، تانوں آپے سمجھ آ جائے گی۔ ہر بندہ گواہی دے گا کہ عورت نو نبی کیوں نہیں بنایا گیا، جبکہ عورت بھی مسلمان ہے تے مرد بھی مسلمان ہے۔ اسلام تے چلنا مرد تے بھی ضروری ہے، عورت تے بھی ضروری ہے۔ اور یاد رکھو قرآن پاک وچ اللہ پاک جل شانہ نے جیڑا انعام مرداں نو نیک کام تے عطا فرمانا ہے، اگر عورتاں بھی او نیک کام کرن گیاں تے اللہ پاک نے انہاں نو بھی وہی انعام عطا فرمانا ہے۔ جا کو تو میں قرآن پاک سنا دینا تاکہ گل پکی ہو جائے، اچھی ذرا بولو نا سبحان اللہ۔
ਜਾਗਦੇ ਬੈਠੇ ਹੋ? ਆ ਮੈਂ ਕੁਰਾਨ ਪਾਕ ਪੜ੍ਹਨ ਲੱਗਿਆ ਸੂਰਹ ਅਹਜ਼ਾਬ 22ਵੇਂ ਸਿਪਾਰੇ ਦੇ ਵਿੱਚੋਂ। اللہ پاک جل شانہ نے ارشاد فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما۔ جا کے ذرا بولو سبحان اللہ۔ سورہ احزاب 22ویں سپارے دی آیت نمبر 35 تواڈے سامنے پڑھن دا شرف حاصل کیتا ہے۔ اللہ پاک جل شانہ نے اس آیت کریمہ دے وچ 10 صفتاں بیان فرمائیاں، 10 صفتاں بیان فرمائیاں جڑیاں مرداں وچ بھی پائیاں جاندیاں نے، اوہی صفتاں عورتاں وچ بھی پائیاں جاندیاں نے۔ 10 صفتاں جے بندیاں وچ پائیاں جان گیاں، اللہ پاک نے انہاں نوں جو انعام عطا فرمایا ہے اوہی 10 صفتاں جے عورتاں وچ پائیاں جان گیاں، اوہی انعام جڑا بندیاں نوں ملیا ہے اللہ پاک نے عورتاں واسطے بھی اعلان فرمایا۔ فرمایا ان المسلمین والمسلمات، بے شک مسلمان مرد تے مسلمان عورتاں، والمؤمنین والمؤمنات، اور مومن مرد تے مومن عورتاں، والقانتین والقانتات، فرما بردار مرد تے فرما بردار عورتاں، والصادقین والصادقات، سچ بولن والے مرد تے سچ بولن والیاں عورتاں، والصابرین والصابرات، صبر کرن والے مرد تے صبر کرن والیاں عورتاں، والخاشعین والخاشعات، اللہ پاک دی بارگاہ وچ عاجزی کرن والے مرد تے عاجزی کرن والیاں عورتاں، والمتصدقین والمتصدقات، صدقہ کرن والے مرد تے صدقہ کرن والیاں عورتاں، والصائمین والصائمات، روزے رکھن والے مرد تے روزے رکھن والیاں عورتاں، والحافظین فروجہم والحافظات، اپنی شرمگاواں دی حفاظت کرن والے مرد تے شرمگاواں دی حفاظت کرن والیاں عورتاں، والذاکرین اللہ کثیرا والذاکرات، اللہ پاک دا کثرت دے نال ذکر کرن والے مرد تے ذکر کرن والیاں عورتاں۔ اے 10 نشانیاں جدوں پوریاں ہوئیاں، رب کائنات نے ارشاد فرمایا اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما۔ فرمایا رب ذوالجلال نے ان ساریاں واسطے، یعنی 10 قسم دے بندیاں واسطے، ان 10 صفتاں والیاں عورتاں واسطے بخشش بھی تیار کر چھڈیے تے اجر عظیم بھی تیار کر چھڈیا ہے۔ بخشش بھی تیار کر چھڈیے تے اجر عظیم بھی، یعنی بندے بھی یہ نیک کام کرن گے تے انہاں نوں بھی بخشش ملے گی تے بہت وڈا اجر ملے گا، تے یہی کام اگر عورتاں کرن گیاں تے انہاں نوں بھی اجر عظیم ملے گا تے بخشش اللہ پاک دی طرفوں حاصل ہو جائے گی۔ پتہ چلیا جیڑا نیک کام مرد کرن گے عورتاں بھی وہی کرن۔ قرآن پاک دے وچوں ایک گواہی میں پیش کیتی ہے جے تو ثابت ہویا کہ عورتاں اتے بھی دین تے چلنا ضروری ہے تے مرداں واسطے بھی دین تے چلنا کی ہے ضروری۔ لیکن بھائی عورت تے کوئی نبی بن کے آئی نہیں، انہاں پھر دین تے کیویں چلنا ہے؟ دین کتھوں سیکھنا ہے جدوں کوئی عورت نبی ہے ہی نہیں تے عورت نے دین کتھوں سیکھنا ہے؟ تے اس واسطے اگر یہ اعتراض کیتا جائے مولوی صاحب جے بندیاں نے دین تے چلنا ہے تے بندیاں نو سکھان والے بندے ہے نے، تے بڑھیاں نے بھی دین تے چلنا ہے، بڑھیاں نو سکھان والیاں بھی بڑھیاں ہونی چاہیے نے، تے مینوں اس گل دا جواب تے دیو بھی اے اج تک آدم علیہ السلام تو لے کے ہن تک اے ضرورت عورتاں دی بغیر کسی عورت نو نبی بھیج کے اللہ پاک نے جے پوری فرما چھڈی ہے تے اج نہیں پوری ہو سکتی۔ او کیویں پہلے پوری کیتی؟ جویں پہلے پوری کیتی ہن بھی ہو سکتی، پہلے ایویں پوری کیتی کہ مرداں دی ذمہ داری ہے عورت نو دین دسنا۔ میں 4 بندے تواڈے سامنے دسنا جنہاں دی ذمہ داری عورت نو کی دسنا؟ دین دسنا 4 بندے دی ذمہ داری ہے۔ سب تو پہلے نمبر تے باپ دی ذمہ داری، جنہوں اللہ پاک بیٹی عطا فرماوے اس بیٹی دی صحیح اسلامی تربیت گھر دی 4 دیواری وچ رہ کے اے باپ دے اوتے تربیت کرنا فرض ہے۔ اے پہلا بندہ ہے تے جے باپ نے نہیں کیتی تربیت نہیں کیتی، اگر اسے باپ دا ایک بیٹا او دین نو سمجھدا ہے
تے اسے گھر دی چار دیواری دے وچ رہ کے اسے بی بی دا بھائی یعنی اسے مرد دا بیٹا او بھائی اپنی بہن دی کی کرے تربیت کرے انہوں دینی مسائل سکھاوے تاکہ گھر دی چار دیواری وچ رہ کے عزت محفوظ رکھ کے عورت دینی مسائل سکھ لوے تے جے انہاں دوواں بندیاں نے پوری نہیں کیتی عورت دی ہوگی شادی عورت دی ہو گئی شادی اے اگلے گھر چلی گئی ہن او ذمہ داری کندے سر تے آ پینی خاوند دے سر تے شوہر دے سر تے وہ ذمہ داری آ گئی کہ شوہر نو چاہیے کہ اپنی بیوی نو حلال حرام پاکی پلیتی دے نیکی برائی دے سارے مسائل جویں آپ سکھے نے اوویں اپنی بیگم نو سکھاوے تاکہ جویں آپ جہنم دی اگ تو بچنا ہوندے واسطے ضروری ہے اپنی بیوی تے اپنے بچوں نو بچانا بھی کی ہے ضروری ہے یہ تیسرا بندہ ہے تے جے انہیں بھی کملے نے نہیں اپنی ذمہ داری پوری کیتی تے اگر اسے بیوی دا اس خاوند دے گھر وچ بیٹا آ جاندا ہے وہ بیٹا دین پڑھ جاندا ہے بیٹا دین دی تعلیم سمجھ بوجھ حاصل کرتا ہے علم حاصل کرنا ہر مسلمان مرد عورت تے فرض ہے کہ نہیں یہ کیڑا فرض ہے بھلا کہ ہر بندے نو حلال حرام دے پاکی پلیتی دے نیکی برائی دے مسائل آونے چاہیے نے ہر بندے ہوتے اپنی ضروریات دین دا علم حاصل کرنا ضروری ہے سارے بندے ہوتے مولوی صاحب بننا ضروری نہیں جاگ رہے ہو بابا جی جڑے جاگ رہے نو بولو ذرا سبحان اللہ ستیاں دی خیر ہے ہاں جی ہر بندے ہوتے کیڑے مسئلے سیکھنا ضروری ہے ضروریات دین دے جس تو بغیر کسے بندے دا بھی گزارا نہیں کسے بی بی دا گزارا نہیں اینا دین سیکھنا ہر بندے تے ضروری ہے تے پورا علم سیکھنا تے پورا عالم بننا اے ہر بندے تے ضروری نہیں اے فرض کفایہ ہے اگر محلے چ ایک بھی عالم بن گیا سارے محلے دی ضرورت پوری ہو جائے گی تے اس گل تو ثابت ہویا کہ میں یہ نہیں دعوت دینا بھی سارے بندے مسیتے پہنچ جاؤ تے سارے مولوی بن جاؤ تے سارے درس وچ جا کے داخلہ لے لو یہ باقی دنیا دے کام کنے کرنے نے اس واسطے ساڈا دین یہ دسدا ہے بھئی دینی تعلیم ساری دی ساری حاصل کرنا اے فرض کفایہ ہے اے محلے وچ دو چار بندے بھی اگر عالم بن گئے سارے دی ضرورت پوری ہو جائے گی لیکن اپنی ضرورت دا دین حاصل کرنا اے ہر مرد تے بھی فرض ہے ہر عورت تے بھی کی ہے فرض ہے لیکن مد مقابل ایک اور تعلیم چل رہی ہے جنہوں انگریزی تعلیم آکھا جاندہ ہے انہوں نے کی لکھا ہے انہوں نے کہا پنجاب کا ہر بچہ لگے سکول میں اچھا انہوں نے کہا باقی ہر کام چھاڑ دو تو سارے کتھے آ جاؤ سکولے آ جاؤ حالانکہ دین کی کہہ رہے ہیں بھی سارے درس وچ داخلہ نہ لو ضرورت دا دین سیکھو تے اپنے پہ کام دنیا دے کرو دنیا دے کام کرو دین دے مطابق رہ کے کھرے کھوٹے دی حلال حرام دی نیکی برائی دی سارے مسائل دی پہچان حاصل کر کے جنی تانوں ضرورت ہے انہاں مسائل نو سیکھ کے تسی اپنے دنیاوی سارے کام کرو اے دنیا نو دین دے مطابق چلاونا بھی دین بن جاندا ہے دنیا نو دین دے مطابق چلاونا بھی دین بن جاندا ہے مفتی احمد یار خان صاحب نعیمی رحمت اللہ علیہ تفسیر نور العرفان دے اندر بڑی کمال دی گل کیتی توجہ ہے تے سنا دینا اونچی ذرا بولو نا آپ فرماندے نے ساری دنیا صفر ہے تے دین عدد ہے ساری دنیا صفر ہے دین عدد ہے عدد کنوں کہندے نے 1 2 3 4 5 6 7 8 9 اے سارے کی نے عدد تے صفر کی ہوندی ہے صفر خالی ہوندی ہن خالی صفر ہوے بندہ کو 20 25 صفراں لکھ چھڈے تے اون دی کوئی ویلیو بندی کوئی اون دی قیمت بندی 25 30 صفراں لکھ دے کوئی ویلیو خالی صفر دی کوئی ویلیو کوئی قدر و قیمت نہیں تے جی ایک صفر لگ جاوے ایک دے نال تے لگے سیدھے پاسوں اے نہیں کہ پٹھے پاسے لگ جاوے بے ہن ایک لکھیا نا ایک لکھیا تے صفر کیڑے پاسے لاونی چاہیے ایس پاسوں کہ ایس پاسوں ہیں سجے پاسے نہ ادھر نو جتھے لکھیا ہے اندر سجے پاسے کی لا دے وہ صفر لا دے تے کنے بنن گے یعنی ایک صفر اگر ایک عدد نال مل گئی تو کی بن جائے گا کم از کم 10 بن جان گے تے جے عدد 2 ہو گئے تو پھر 20 بن گئے صفر کر لیے تے عدد 3 ہوئے تے 30 بن گئے ایویں عدد بڑھاندے جاؤ گے تے ایک صفر بھی ودی جائے گی تے جے اے نہ کم کرو دین دا عدد ایک ہی رہے دین دا عدد ایک رہے صفر ایک لائی 10 بن گئے ایک صفر ہور لا چھڈو 100 بن گیا بولو تو صحیح وہ گنتی نہیں آتی یار ایڈا بھی پنڈ ماڑا نہیں یار اچھی بولو نا ذرا سبحان اللہ ہے آخر پینڈواں پتہ نہیں ہوتا میں آخیا پینڈواں بہتا پتہ ہوتا سگوں اچھا ایک صفر لائی 10 بن گئے 2 لائیاں 100 بن گیا 3 لائیاں تے 1000 بن گیا کہ نہیں ایویں صفر بدھاندے جاؤ گے تو قیمت
ودی جائے گی. یعنی کی مطلب اگر دونوں نوں رکھو گے اکٹھا صفراں وداؤ گے عدد تو جدا نہ ہون تاں بھی قیمت ودی جائے گی. عدد وداؤ گے صفراں دے نال ملا کے تاں بھی قیمت ودی جائے گی. یاد رکھ اسی یہ نہیں دعوت دیندے کہ کوئی بندہ کلا مسیتے بہ جائے آ کے یا درس وچ آ کے بہ جائے تے یہ بھی نہیں کہندے بھی کلا دنیا وچ وڑ جائے کلا صفراں اکٹھیاں کرے دین تو جدا ہو جائے. دین تے دنیا تو میں کٹھیاں رکھو تاکہ ساڈے آقا دی سنت دے مطابق دنیا دا ہر کام کرو. اے کھانا پینا ساڈی ضرورت ہے, سونا جاگنا ساڈی ضرورت ہے, بازار میں ٹرنا پھرنا ساڈی ضرورت ہے. اے سارے کام ساڈے آقا نے کیتے. شادی بھی ساڈے آقا نے کیتی, کاروبار بھی ساڈے آقا نے کیتے. بازار میں ٹر کے بھی وکھایا, زبان نال بول کے وکھایا, اکھ نال ویکھ کے وکھایا, کنا نال سن کے وکھایا, اور سارے معاملات دینی دنیاوی سرکار نے عمل کر کے وکھایا. ساڈے آقا دنیا میں رہ گئے نے تے دنیا میں رہن دا طریقہ بھی دس گئے نے. تے جدو دین دنیا دے مطابق رکھو گے تے انشاءاللہ آج بندے تے کہندے جناب مولوی صاحب او دین تے ٹرنا بڑا اوکھا ہے, دین تے ٹرنا بڑا اوکھا ہے. ہاتھ جوڑ کے میں دعوت فکر دے رہا بھئی تو کہنا دین تے ٹرنا اوکھا, میں کہنا جڑا دین تے ٹردا ہے اونਦੀ دنیا بھی سوکھی ہو جاندی, دین آپ کی تو اوکھا ہوے گا. لیکن گل ہے کہ ٹرنا چاہیے تے پھر سارا کچھ سوکھا ہے. جے بندے ٹرنا ہی نہیں تے پھر ہے جے ٹرنا ہی نہیں تے پھر ہر سے اوکھی ہے. تے بندہ ٹرن لگ پوے تے پھر اور تو تواڈے سامنے میں مولوی بیٹھا, میں کدے کوئی شے نہیں کھادی پیتی, کپڑے میں کدے نہیں پائے, بازار وچ میں کدے نہیں ٹریا ہے. دین پڑھ کے بھی آخر ہر شے کھان نوں لبدی کہ نہیں, وہ کپڑے پائے پھردے کہ نہیں, کاروبار شادی دوست احباب بال بچے گھر بار سارا کچھ ہے کہ نہیں. یہ سارے معاملات اگر ایک مولوی دین پڑھ کے دنیا وچ رہ سکدا ہے تے اسی نہیں دین پڑھ کے دنیا وچ رہ سکدے. اسی کہنے دین پڑھے تے بھوکے مر جاواں گے. یعنی غلط سوچ. مقصد گل کرن دے وے کہ جدو دین تے دنیا کٹھی رکھاں گے دین دے مطابق چلاں گے انشاءاللہ ہر کام سوکھا ہو جائے گا. مجھے ذرا بول سبحان اللہ. تے میں اس واسطے عرض کر رہا کہ ساریاں ضرورتاں جدوں مرد دیاں وہ بھی قرآن نے بیان کیتیاں, اللہ پاک دے نبی تشریف لے کے آئے تے عورت دیاں بھی ساریاں ضرورتاں جویں پہلے پوریاں ہوندیاں رہیاں ایویں ہن بھی پوریاں ہو سکدیاں نے. کدوں جدوں چار بندے سکھان والے ہون. پہلے نمبر تے باپ سکھاوے عورت نو تعلیم دے, جے نہیں تے پھر بھائی سکھاوے اے بھی عورت نو تعلیم دے. جے انہاں دو نے ذمہ داری پوری نہیں کیتی پھر خاوند سکھاوے. شوہر دی ذمہ داری ہے کہ او دین سکھے, اینا دین سکھے جن دے نال اپنی دنیا بھی سنوار لوے تے اپنی گھر والی دی بھی سنوار لوے. تے جے انہیں نہیں سکھیا تے اگوں اون دے گھر بیٹا پیدا ہویا تے او بیٹا دین سکھے. او دین سکھے گا تے تاں اپنی ماں نو آ کے دسے. بولو یار او بیٹا ماں نو آ کے دسے. بیٹا کنوں آ کے دسے؟ ماں نو. اے چار بندے نے جڑے عورت دی تربیت اور تعلیم واسطے کردار ادا کر سکتے نے. تے قربان جاواں نہ پیو نے سکھیا نہ تی نو سکھایا, نہ بھرا نے سکھیا نہ وہ بھن نو سکھاوے, نہ خاوند نے سکھیا جڑا بیوی نو سکھاوے, نہ بیٹے نے سکھیا جڑا ماں نو سکھاوے. تے دین کتوں آونا پھر؟ ہن پھر کی ہویا جدوں یہ چاراں بندیاں نے اپنی ذمہ داری ختم کر دیتی, انہاں چاراں نے دین نہیں سکھیا تے ہن بیبیاں نو کتے ٹور چھڈیا؟ کسی نے سکولاں ٹور چھڈیا, کسی کالجاں ٹور چھڈیا, کسی مولویاں کو ٹور چھڈیا, مدرسے میں ٹور چھڈیا. پھر کی ہوندا ہے جدوں یاد رکھو عورت گھر دی چار دیواری چوں باہر نکلدی ہے نا تے عزت بچاونی اوکھی ہو جاندی. توجہ ہے بابا جی, عزت بچاونی کی ہو جاندی ہے اوکھی. چار دیواری جڑی نا گھر دی چار دیواری بس اون دے وچ عزت محفوظ رہ سکتی ہے. یہ بڑے بھولے پالے بندے ہو جی مولوی صاحب میں تے برقع پا کے گل چھڑدا. او میں کہ میاں گل سن, میں کملا جا بندہ, چل میری سادہ جی مثال ذہن چ رکھ بھئی کتا ہے کتا او گوشت کھا جاندا ہے. ہن تو گوشت چھاپر چ لپیٹ کے اتے پونا بھی پا کے بازار وچ رکھ دیویں تے آکھے نہیں نہیں کوئی مسئلہ نہیں, گوشت نو کوئی نقصان نہیں ہو سکتا, نہ انہوں کوئی بلی چک سکتی نہ کوئی کتا چک سکتا. میں کہا کیوں میاں؟ میں کہا جناب میں اتنے شاپر بھی چڑھایا ہوئے تے کپڑا بھی لپیٹیا ہوا ہے. صحیح دسو جڑا کتے نو مشک لگنا ہے بازار وچ گوشت پیا ہے او کپڑا لا نہیں لوے گا؟ دسو ہے تے او جڑا شاپر ہے وہ پاڑ نہیں لیندا, انہوں کوئی نیوندرا نہیں ملیاں ہوئیاں, انہوں کوئی دند نہیں لگے ہوئے. وہ اپنے مقصد واسطے ہر کام کر سکتا ہے کہ نہیں؟ تے خطرناک جگہ دے اتے اگر گوشت نہیں رکھتا کوئی بندہ تسی ویکھیا اج تک, جڑا رکھے گا کملا ہی ہوئے گا. تے میاں تی بہن بھی گھر دی چار دیواری وچ بچ سکتی, جدو باہر جاوے گی نا باہر جاوے گی تے بچنا بڑا اوکھا ہو جائے گا. او بازار وچ لنگنا اوکھا ہے. ایتھے تے جناب مہینہ مہینہ جا کے ہاسٹل وچ رہ رہی ہیں,
فیکٹریاں میں رہ رہی ہیں ہیں جی حوضریاں تے رہ رہی ہیں بڑے بڑے کام کرتوت کاروبار تے جناب اتوں انتظامات سینسی ایسی ترقیاں جنہوں ترقیاں کیا جا رہے ہیں معاذ اللہ استغفر اللہ سب عورت دی عزت دا تاگا تار تار کرنے واسطے ایسے انتظامات کیتے گئے نے یاد رکھو میں دعوت فکر دے رہا یہ چاراں بندیاں تے دین انہاں سیکھنا ضروری ہے جن دے نال اپنی ضرورت بھی پوری کر لین تے اپنے گھر والے ماتحتاں دی ضرورت بھی کی کر لین پوری کر لین اچھی ذرا بولو سبحان اللہ ہن میں تواڈے سامنے قرآن پاک ایک اور مقام پڑھدا تاکہ ثابت ہوئے بھی اللہ پاک نے عورتاں نوں کتھے رہن دا حکم دیتا ہے تے کیویں حکم فرمایا ہے توجہ ہے اچھی ذرا بولو سبحان اللہ اللہ پاک جل شانہ نے ارشاد فرمایا 22واں پارہ سورہ احزاب آیت نمبر 33 فرمایا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی اے نبی دی گھر والیو اپنے گھراں میں ٹھہریاں رہیو اپنے گھراں میں ٹھہریاں رہیو ولا تبرجن تبرج الجاہلیت الاولی جویں زمانہ جاہلیت دے اندر عورتاں بن سمر کے ہار سنگار کر کے زیب و زیبائش کر کے خوبصورت بن کے میک اپ شیک اپ کر کے جویں باہر نکلدیاں سی اے نبی دی گھر والیو تانوں کوئی اجازت نہیں ہے تسی گھر دے وچ رہنا ہے تاکہ تہاڈی عزت محفوظ رہے ایک گھر دی چار دیواری دے وچ عورتاں نوں اللہ پاک جل شانہ نے رہن دا حکم فرمایا اور میریاں تہاڈیاں عورتاں نوں نہیں نبی دیاں گھر والیاں نوں جے یاد رکھنا نبی دا گھرانہ بھی اعلی ہے نبی دی گھر والیاں بھی اعلی نے تے اعلی جڑیاں ذات والیاں ہون اعلی نسبت تے مقام والیاں ہون اچیاں ہون تے قدر و قیمت والیاں ہون جڑی چیز بھی قدر و قیمت والی ہوئے گی انہوں سنبھال کے رکھا جاندا ہے کدے بازار وچ انہوں ظاہر نہیں کیتا جاندا اگر تسی مثال آکھو گے تے میں مثال دے چھڑدا واں گھر دے وچ سونا بھی پیا ہوندا ہے گھر وچ چاندی بھی پئی ہوندی ہے لوہا تے لکڑاں بھی پئیاں ہوندیاں نے کپڑے تے برتن تے پتل تے پلاسٹک بھی پیا ہوندا ہے لیکن ساریاں تو لکا کے کیڑی شے رکھی جاندی ہے بولو تے صحیح ساریاں تو لکا کے آ لین لنگدی نہیں لوہے دی ریلوے لین ایک دی بنی ہوئی لوہے دی بنی نہ سونے دی لین کسے پاسے ویکھی پئی ہے سونے دی قیمت زیادہ ہے تے لوہے دی تھوڑی تاں ایڈی لمبی لین او کراچی تو ملتان تک تے او پتہ نہیں کتھے کتھے تک لین پہنچائی پی لوہا دن رات پیا اوتھے کوئی پرواہ اگرچہ قابو کر کے رکھیا پاکستانیاں کولوں قابو کر کے لایا اتنے گڈیا ہویا لیکن ایک ہے تو لوہا نا لیکن گھر دے وچ جو پیا ہے تے سونا ایک تالے چ رکھیا پھر اندر اتنے ہور تالا ماریا پھر اندر ہور صندوق پایا اتنے ہور پیٹی تے پھر جناب کمرے نو تالا تے ماڑا جا کھڑکا ہوئے تے جناب او ویکھیاں کھنگورا مار کے بندہ کہندا او ویکھیاں میاں کیوں گھر وچ کوئی سونا کوئی تولا کو ادھا تولا کو 2 تولے کو 4 تولے پیا ہونا تے میں آ ویکھ ہاتھ جوڑ کے کہنا جے سونے دا ایڈا خیال ہے بھی ایڈا لکا کے رکھیا تے جن نے سونا پاونا سی وہ مرداں تے سونا پاونا حرام ہے کہ حلال ہے یہ وکھری گل ہے بھی ساڈا ویاہ شادی ہوئے نا تے سورے شریف آندے نے سورے شریف وہ دولہے مبارک نوں کی کردے نے سونے دی انگوٹھی تے او بھی اگوں ہاتھ پا کے کہندا ٹھیک ہے جی پا چھڈو بڑا یہ تحفہ ملیا گیا یعنی او حرام کام آخر جی شادی تو ہوئی سنت تے میں کہ سونے دی انگوٹھی پاونی یہ بھی سنت ہے اے ہوئی حرام تے اندے نال سنت رہن ہی دے پھر بھئی سنت تے عمل کرن لگا جو حرام کرن لگے ہیں تے بابا سنت رہن دے سنت دا ثواب تھوڑا ہوندا ہی تے حرام کام چ پین دا گناہ بہتا ہوندا ہے اے تے بڑی عجیب گل ہے بھی فائدہ تھوڑا لین لگا نقصان بہتا کر بئیے تے گل تے میں شروع تو یہ کیتی نا بھی آپاں فائدہ کرنا ہے اسالے ثواب کرن واسطے تے اوتے اپنے حصے وچ گناہ لے کے جائیے تے مڑ سانو اسالے ثواب دا فائدہ تے کوئی نہ ہویا اسالے ثواب دا فائدہ ایک گل جدوں مک جائے گی انشاءاللہ ہر بندے نوں سمجھ آ جائے گی تے میں گل کردا بھی سونا عورت واسطے پاونا جائز ہے مرد واسطے صرف ایکو انگوٹھی چاندی دی اور بھی 4.5 ماشے تو تھوڑی جی گھٹ ہوے اے سرکار دی سنت ہے مرد پا سکدا ہے نہ لوہے دی پا سکدا ہے نہ پتل دی نہ تانبے دی نہ سٹیل دی کسے ہور دھات دی کوئی انگوٹھی نہیں پا سکدا تے چاندی دی بھی 4.5 ماشے تو گھٹ ایکو ہی پا سکدا ہے 5 5 6 6 10 10 12 12 جی میں آج کل جاہر ملنگا نے پائیاں ہوئی نے ساریاں انگلاں بھریاں ایک ایک انگلی وچ 2 2 پائیاں کڑے پائے چھلے پائے ایتھے جناب بڑے بڑے ہار لوہے دے پائے ایتھے گھنگرو پائے تے جناب نچ کے یار نو منا رہے ہیں پتہ نہیں کیڑا یار منا نکلے توجہ ہے جی تے تو شعر پڑھنا تینوں اپنی
شردا خیال ملا سانو یار مناؤن دی پئی ہوئی. پتہ نہیں کیڑا یار مناونا ہے. ساڈے نبی نے کوئی یہو جا کام نہیں کیتا. ساڈے نبی پاک دے یاراں نے کوئی یہو جا کام علی پاک نے بھی ہے. میں علی دا ملانگا کیا ملانگے دی. میں تے صاف کہہ رہا نہ علی نے پانگے پیتی تے نہ چھنکائیاں ونگاں. ایویں علی تے تومت لائی جاہل قوم ملنگا. او بولو تے صحیح یار. تے بہرحال گل کرن دا مقصد اے وے بابا جی مرد واسطے سونا پاونا حرام عورت واسطے حلال. تے جے سونا جس نے پاونا ہے او باہر آ جاوے تے جڑا سونا ہے او لکا کے رکھیا پیا ہوے تے مینوں کہن دے بھئی سونے دی قیمت تیرے سونے دی عزت تیرے دل وچ زیادہ ہوئی تے جن نے سونا پاونا ہے اون دی عزت تیرے دل وچ گھٹ ہوئی. میں اسے کام نو الٹان واسطے تیرے دل وچ عزت دی قدر بدھان واسطے گل کر رہا. دل دماغ تختی تے نوٹ کر لے کہ سونا وک سکدا ہے پر عزت کدے وک نہیں سکتی. اللہ اکبر یا رسول اللہ. وہ جا کے بولو نا یارو شیطان بھی تے اپنے اتنے سجے کھبے انہیں پتہ مولوی صاحب نے سارا تا کام خراب کر چھڑیا گا. میں بڑھیاں نو مسے مسے باہر کڈی دے تاکہ کوئی سجے کھبے کو اک مٹکا ہو جائے. بندے ویکھن ووکھن سارے گمراہ بے دین بے یائی فحاشی بدماشی والے پاسے آ جاون تے مولوی صاحب دا پردے دی گلاں کرن لگ پیا. کے پردہ بلا ہن اج کل چل سکدا مولوی صاحب. ہن اج کل زمانے میں پردہ تے نہیں نہ چل سکدا ہے. آج کل تو زمانہ ترقی والا ہے کہ ہوں پہلے پرانے زمانے دی گلاں جویں علامہ اقبال بھی کہندا ہے سنے گا اقبال کون ان کو یہ انجمن ہی بدل گئی ہے. نئے زمانے میں آپ ہم کو پرانی باتیں سنا رہے ہیں 1400 سال پرانی. آپ دیکھو تو مولوی صاحب قرآن دی گل ہے. ہن قرآن کتنے چل سکتا ہے. کہ میں کہا جے مسلمان ہوئے تو ان دے واسطے اج بھی وہی قرآن ہے تے کل بھی وہی قرآن سی. یہ گل تو آکھ جے کوئی مسلمان نہ ہوئے ان دے واسطے نہ کل قرآن ہدایت دے سکتا ہے نہ اج دے سکتا ہے. قرآن نے فرما چھڈیا ہدل للمتقین. قرآن تے متقین نو ہدایت دین واسطے آیا ہے. جڑا ہوئے گا متقی پرہیزگار تے ایمان والا تے مسلمان ان دے واسطے قرآن اج بھی راہبر تے رہنما ہے. توجہ ہے بابا جی. سناواں ذرا اگے قرآن پاک. اللہ پاک جل شانہ نے ارشاد فرمایا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی. اے نبی دی گھر والیو اپنے گھراں وچ قرار پکڑیو گھراں وچ ٹھہریاں رہیو تے زمانہ جاہلیت وچ جویں عورتاں بناؤ سنگار کر کے باہر نکلدیاں سی اس طرح تسی نہیں کرنا. انہاں حکم ارشاد فرماون تو بعد کی فرمایا توجہ کرنا ذرا اونچی ذرا بولو سبحان اللہ. آپ پیسے پوسے رکھن دی کوئی لوڑ نہیں. میں کہڑا کچھ لین آیا میں دین واسطے آیا. وہ لے لو ذرا اونچی بولو سبحان اللہ. وہ پیسے پوسے رکھن آ دیو نا تسی تے پھر وہ ساری توجہ بٹ جاندی ہے. میں جس مقصد وٹ ٹائم اگے میرے کو تھوڑا میں جلدی جانا ہے ذرا تے میں کہنا جلدی جلدی دو چار گلاں تانوں قرآن پاک حدیث پاک دی سنا دینا. اونچی بولو نا سبحان اللہ. ہاں جی رزق اللہ پاک سب نو دے رہا ہے. کوئی بھوکا نہیں مردا سب نو دے رہا ہے. لیکن ایک حوصلہ افزائی تسی کرنی نہ ایک گل یاد کر لو گے انشاءاللہ اس تو بڑی حوصلہ افزائی کوئی نہیں. قرآن حدیث دی سیدھی پدری گل ہوے گی کسی دی رو رعایت نہیں. اونچی بول ذرا. پردے دا حکم تے چادر چار دیواری وچ رہ کے حکم ارشاد فرمان تو بعد اگے پتہ کی حکم آیا او سنو ذرا قرآن پاک چوں. فرمایا واقمنا الصلاۃ گھراں وچ رہنا پہلے فرمایا بناؤ سنگار کر کے باہر نکلن تو منع فرما کے بعد وچ فرمایا واقمنا الصلاۃ نماز نو قائم کریو وآتین الزکات زکات ادا کریو وآتین اللہ ورسولہ اللہ اور اس دے رسول دی فرما برداری کریو. یعنی پردے دا حکم پہلوں آیا ہے نماز دا بعد وچ آیا ہے. پتہ چلیا عورت واسطے نماز تو میں اچھی شے جڑی ہے او پردہ ہے. یہی راز ہے کہ اللہ پاک نے کسے نبی نو عورت نہیں بنایا. کوئی عورت نبی بن کے نہیں آئی لیکن عورتاں دی شرعی ذمہ داری یا شرعی ضرورت جڑی ہے دینی مسائل سکھن والی وہ اللہ پاک جل شانہ نے یا باپ دے سر تے رکھیے یا پرا دے سر تے رکھیے یا شوہر خاوند دے سر تے رکھیے یا پھر بیٹے دے سر تے رکھیے. جڑی عورت انہاں چاراں کولوں نہیں سکھ سکدی وہ کسی اور پاسوں بھی سکھ سکدی. اگر سکھے گی تو عزت بچانا کی ہو جائے گا اوکھا ہو جائے گا. اس واسطے فقیر دا جملہ یاد رکھ کہ عورت نو گھر وچ رکھ تے گھر وچ دین سکھا. کدوں سکھاویں گا جدوں آپ سکھیں گا. جدوں وہ سیانے کہندے نا چنگے بندے لبن ٹریے تے آپ نہ چنگا بنیے. چنگا بندہ لبن ٹر پینے بھی چنگا بندہ سانو لبے تے کوئی سانو بھی تے لبدا ہوے گا نا یار.
اسی بھی تے کسے واسطے چنگے بنیے کہ نہ سانو چنگے بننا چاہیے انشاءاللہ جدو اسی آپ دین والے ہو گئے ساڈے گھر وچ آپے دین آ جائے گا کیونکہ سربراہ دا بڑا کردار ہوندا ہے سربراہ دا بڑا کردار ہوندا ہے میرے تواڈے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا الا کلکم راعن وکلکم مسئول عن رعیتہ بخاری مسلم دی حدیث پاک ہے فرمایا تواڈے وچوں ہر بندہ سربراہ ہے تے ہر سربراہ کولوں سوال کیتا جائے گا انہیں اپنی رعایا نال کی سلوک کیتا ہے بندہ اپنے گھر دا سربراہ ہے عورت بھی گھر دی سربراہ ہے استاد اپنے شاگرداں دا سربراہ ہے پیر اپنے مریداں دا سربراہ ہے تے حکمران اپنی پوری رعایا دا کی ہے سربراہ ہے ایک قیامت نو پوچھا جائے گا بھی اپنے ماتحت وچ کتنا دین ونڈ کے آئے ہو کی دین دا نفاذ کر کے آئے ہو بہرحال میرے بھائیو تو بزرگوں اگے ذرا سنو پتہ چلیا کہ پردے دا حکم سخت ہے پردے دے تحفظ واسطے اللہ پاک جل شانہ نے کسی عورت نو نبی نہیں بنایا اس واسطے عورت دے اوتے جہاد فرض کوئی نہیں عورت تے جنازہ پڑھنا فرض کوئی نہیں عورت تے عید پڑھنا فرض کوئی نہیں عورت تے کسی بندے دی عیادت واسطے جانا غیر محرمہ دے کول جانا اے جائز کوئی نہیں اللہ پاک جل شانہ نے منع فرمایا ہے عورت دے اوتے اذان پڑھن دی اجازت کوئی نہیں مسجد دے وچ جا کے عورت اذان نہیں پڑھ سکتی با جماعت نماز مسجد دے وچ جا کے قرون اولا وچ اگرچہ جائز سی لیکن صحابہ کرام دے دور وچ بطور خاص سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے منع فرمایا کہ کوئی عورت مسجد دے وچ جا کے نماز نہیں پڑھے گی پہلے بڈھی عمر دیاں عورتاں وڈیری عمر دیاں عورتاں اے فجر مغرب تے عشاء دی نماز جا کے مسجد نبی وچ ادا کردیاں سی لیکن دور صدیق اکبر دے اندر بھی ایسا چلتا رہا لیکن جدو فاروق اعظم پاک دا دور آیا آپ نے منع فرمایا کہ کوئی عورت پاویں جوان ہوے پاویں بڈھی ہوے کسے بھی نماز پاویں ہنیرے والی نماز ہوے پاویں چانن والی ہوے کسے نماز مسجد وچ نہیں آ سکدیاں جدو منع فرمایا صحابہ کرام اور صحابیات کے اندر اختلاف ہو گیا کہ جڑا کم سرکار دے زمانہ پاک وچ ہوندا رہیا ہے فاروق اعظم نے منع کیوں کیتا ہے اسی مسجد وچ جا کے نماز پڑھنی ہے اے مسئلہ چلدیاں چلدیاں سیدہ طیبہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ام المومنین مومنہ دی امی جان مادر ملت اسلامیہ دے کول پہنچیا او کندے کول پہنچیا ساڈی امی جان کولو مادر ملت اسلامیہ جڑے پڑھے لکھے نو بولو ذرا سبحان اللہ اج تے اسی ماں وٹا لی پیو بھی وٹا چھڈیا نا ریڈی میڈ پیو سانو لب گیا تے ریڈی میڈ ہی اگے مولوی صاحب او کیویں میں کہا بابا جی نو گالاں کڈدے کڈدے پورے 70 80 سال تسی گزار چھڈے تانوں سمجھ نہیں آئی او چلیا جڑے بہن بھرا ہون نا او کسے دے ماں پیو نہیں بن سکدے اے ساڈے بابا جی ہوئے بابا قوم او بابا قوم آ نوٹاں تے نہیں تصویر بابا جی دی یار جان دے نہیں تسی بابا آ ساڈے کی نے بابا قوم تے انہاں دی ہمشیرہ محترمہ او ساڈی کی ہے مادر کینو آکھدے ماں نو آکھدے نا اچھا ہن اے بابا جی تے او آپس کی نے صحیح دسیو ذرا یہ مسئلہ ہے شاید تسی بعد وضاحت کرتے رہو کسی مفسر قرآن دے کول جاؤ یا کسی پروفیسر صاحب دے کول چلے جاؤ پوچھ لو جا کے بھئی یار اے آپس کی لگدے نے انہیں تانوں صاف کہنا میاں بہن بھرا لگدے نے تے میاں جی او بہن بھرا نے تے ساڈے ماں پیو کیویں لگے ساڈی ماں دا بھرا جڑا ہوے او ساڈا ماما لگدے تے ساڈے پیو دی جڑی بہن ہوے ساڈی کی لگدی ہے بولو تے صحیح یار یہ مسئلہ بھی نہیں آندا یہ مسئلہ بھی نہیں آندا آپاں نوں او پیو دی بہن کی لگدی ہوندی بولو تے صحیح پھپھی تے ماں دا بھرا کی لگدا ہوندا ہے ماما تے اللہ دے بندیوں کو خیال کرو یار جے بابے والوں اما نو مننا یہ تو پھپھی ملت بندی ہے تے جے اما والوں بابے نو منیے تے او ماما ملت بندا ہے تسی مادر ملت بابا قوم بنا کے بیٹھے ہو وجہ کی صرف سانو اپنی ماں بھول گئی جڑی قرآن نے دیتی سی سانو اپنے روحانی باپ بھول گئے جڑے قرآن نے بیان کیتے سی یاد رکھ 21واں پارہ تیرے سامنے پڑھ رہے ہیں پورے وثوق نال اے میرے سامنے موجود ہے اللہ پاک جل شانہ نے فرمایا النبی اولا بالمومنین من انفسہم وازواجہ امہاتہم نبی مومنہ دی جانا تو زیادہ مومنہ دے قریب ہے تے نبی دی گھر والیاں مومنہ دی ماما نے نبی دی گھر والیاں مومنہ دیاں ماما نے جے اوہی ماں ہوندی نا سیدہ عائشہ پاک ورگی ماں ہوندی تے اس ماں دی گل سناواں ایک ذرا موضوع دے مطابق گل اے وے کہ سیدہ اما عائشہ پاک دے حجرے پاک دے اندر جو سرکار دا مزار پر انوار بنیا نا روضہ رسول اللہ بنیا تے آپ فرماندے نے چہرے دا پردہ کیتےوں بغیر میں قبر انور دے کول جا کے
ਹਾਜ਼ਰ ਹੋ ਜਾਂਦੀ ਸੀ ਦੁਆ ਵਾਸਤੇ ਜਾਂ ਜ਼ਿਆਰਤ ਵਾਸਤੇ। ਤੇ ਜਦੋਂ ਮੇਰੇ ਹੁਜਰੇ ਪਾਕ ਦੇ ਅੰਦਰ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਦਫਨ ਹੋਏ ਨੇ, ਫਿਰ ਵੀ ਮੈਂ ਚਿਹਰੇ ਤੋਂ ਪਰਦਾ ਕੀਤੋਂ ਬਗੈਰ ਜਾਂਦੀ ਸੀ, ਕਿਉਂਕਿ ਉਹ ਮੇਰੇ ਬਾਪ ਸਨ, ਉਹ ਮੇਰੇ ਬਾਪ ਸਨ। ਤੇ ਜਦੋਂ ਫਾਰੂਕ ਆਜ਼ਮ ਦਾ ਮਜ਼ਾਰ ਮੁਬਾਰਕ ਬਣਿਆ ਨਾ ਹੁਜਰੇ ਆਇਸ਼ਾ ਦੇ ਅੰਦਰ, ਫਰਮਾਉਂਦੇ ਮੈਂ ਚਿਹਰੇ ਤੇ ਪਰਦਾ ਪਾ ਕੇ ਅੰਦਰ ਜਾਂਦੀ ਸੀ, ਆਪਣੇ ਘਰ ਦੇ ਵਿੱਚੋਂ ਹੁਜਰੇ ਵਿੱਚ, ਘਰ ਦੇ ਸੈਨ ਵਿੱਚੋਂ ਹੁਜਰੇ ਵਿੱਚ, ਫਰਮਾਇਆ ਚਿਹਰੇ ਤੇ ਪਰਦਾ ਪਾ ਕੇ ਜਾਂਦੀ ਸੀ, ਹਯਾ ਅੰਦੇ ਉਮਰਾ, ਕਿਉਂਕਿ ਮੈਨੂੰ ਉਮਰ ਕੋਲੋਂ ਸ਼ਰਮ ਤੇ ਹਯਾ ਆਉਂਦੀ ਸੀ। ਉਹ ਜੇ ਇਹੋ ਜੀ ਪਾਕ ਮਾਂ ਹੋਵੇ ਜਿਹੜੀ ਮਜ਼ਾਰ ਕੋਲੋਂ ਪਰਦਾ ਕਰ ਰਹੀ ਹੈ, ਮਜ਼ਾਰ ਤੇ ਕਬਰ ਕੋਲੋਂ ਪਰਦਾ ਕਰ ਰਹੀ ਹੈ, ਤੇ ਇਹਨੂੰ ਮਾਂ ਮੰਨਿਆ ਹੁੰਦਾ, ਤੇ ਜਿਸ ਬੇਟੀ ਨੇ ਇਹਨੂੰ ਮਾਂ ਮੰਨਿਆ ਹੁੰਦਾ ਉਹ ਬਾਜ਼ਾਰਾਂ 'ਚ ਆਵਾਰਾ ਫਿਰਦੀ ਹੁੰਦੀ, ਬਾਜ਼ਾਰਾਂ ਵਿੱਚ ਬੇਪਰਦਾ ਆਂਦੀ ਜਾਂਦੀ। ਕੋਈ ਔਰਤ ਫੌਤ ਹੋ ਜਾਵੇ ਨਾ ਤੇ ਬੜੇ ਬੜੇ ਮਸਲੇ ਨਿਕਲ ਆਉਂਦੇ ਨੇ, ਖਾਮਦ ਮੂੰਹ ਨਹੀਂ ਵੇਖ ਸਕਦਾ, ਜਨਾਜ਼ਾ ਨਹੀਂ ਪੜ ਸਕਦਾ, ਕੰਧਾ ਨਹੀਂ ਦੇ ਸਕਦਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਯਾਰ ਠੀਕ ਹੈ, ਮਸਲਾ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਮੈਂ ਦੱਸ ਦੇਣਾ ਬਈ ਔਰਤ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਵੀ ਬੰਦਾ ਪੜ ਸਕਦਾ ਹੈ, ਕੰਧਾ ਵੀ ਉਹਨੂੰ ਦੇ ਸਕਦਾ ਹੈ, ਤੇ ਮੂੰਹ ਵੀ ਵੇਖ ਸਕਦਾ ਹੈ ਖਾਮਦ, ਲੇਕਿਨ ਉਹਦੇ ਨੰਗੇ ਜਿਸਮ ਤੇ ਬਗੈਰ ਕਿਸੇ ਕੱਪੜੇ ਦੇ ਆੜ ਦੇ ਹੱਥ ਨਹੀਂ ਲਾ ਸਕਦਾ। ਇਹ ਮਸਲਾ ਹੈ ਸ਼ਰੀ। ਲੇਕਿਨ ਮੈਨੂੰ ਅਫਸੋਸ ਨਾਲ ਕਹਿਣਾ ਪੈ ਗਿਆ, ਮੈਂ ਕਿਹਾ ਯਾਰ ਗੱਲ ਸੁਣੋ ਬਈ ਜਿਹੜੀ ਬੁੱਢੀ ਫੌਤ ਹੋ ਗਈ ਹੈ, ਇਹ ਫੌਤ ਹੋਈ ਦਾ ਤੇ ਐਡਾ ਪਰਦਾ ਤੁਸੀਂ ਆ ਗਏ ਅੱਗੇ ਤੁਹਾਡੇ ਬਈ ਇਹਦਾ ਆਪਣਾ ਖਾਮਦ ਉਹਦਾ ਮੂੰਹ ਨਹੀਂ ਵੇਖ ਸਕਦਾ। ਤੇ ਜਦੋਂ ਇਹ ਅੰਮਾ ਜੀ ਆਪ ਜੀਂਦੀ ਸੀ ਉਦੋਂ ਉਹ ਜਾਗ ਰਹੇ ਹੋ ਬਾਬਾ ਜੀ, ਜਦੋਂ ਅੰਮਾ ਜੀਂਦੀ ਸੀ, बेगम साहबा जिंदा सी, उदों बाजार में जा रही है, दुकान से जा रही है, फैक्ट्री में जा रही है, स्कूले जा रही है, कॉलेज में जा रही है, बाजार में जा रही है, हौजरी से जा रही है, रिश्तेदारों को जा रही, सज्जे खब्बे जिथे मर्जी जा रही है। अपना खामन ते की गली महल्ले वाले भी वेखण, रिश्तेदार भी वेखण, फैक्ट्री वाले भी वेखण, सारे वेखण, किसी बंदे नूं ख्याल नहीं आया। ते मैं क्या गल सुन चलिया, जिस बुढ़ी फौत होई दा एडा पर्दा तू कर रहे हैं कि खामद नूं मुंह नहीं वेखण देंदा। हाथ जोड़ के अर्ज करदा जींदी दा भी ख्याल कर लिया कर। बोलते सही यार, जिंदा दा कोई ख्याल नहीं ते फौत हो जाए ते बंदे नूं नहीं मुंह वेखण देंदे, अपने खामद नूं मुंह नहीं वेखण देंदे। जेड़ा वेख भी सकदा है ओनू भी वेखण नहीं देंदे, ते जेड़े सारे गैर महरम ने वो वेख नहीं सकते, ते सारे वेखदे कि नहीं। बुढ़ियां आ रही ने जा रही ने, कोई मसला नहीं। याद रख पर्देदार अगर मां होवे ते उसकी गोद में शर्मो हया वाली औलाद पैदा होंदी है। मियाँ साहब रहमतुल्लाह अलैह को पूछिए जरा भी की फरमाते हैं, उच्ची जरा बोलो ना सुभान अल्लाह। वक्त बाबा जी खत्म हो गया, खत्म हो गया, मैं जनाजे ते पहुंचना है इस वास्ते ना जी। चलो कुछ चंद मिनट अब बस मुकाइए गल नूं जरा। आप फरमाते ने तुम्हें दी वल ओ यारा कौड़ी होंदी, तुम्हें दी वल कौड़ी होंदी, असर हुंदा विच बियां हो जई डिठी मां मुहम्मद, ओ हो जय पुत धियां। जेहो जी मां होंदी है औलाद भी ओहो जी होंदी है। मैं गल मुका रहा जरा उच्ची बोल सुभान अल्लाह। मेरे तुहाडे आका मौला सल्लल्लाहु अलैहि वसल्लम दी घर वालियां जिन्नियां भी है ने 11 अज़वाजे मुतहरात ने, साड़ियां मावां ने। कुराने पाक विच ये सारियां निशानियां बयान कीतियां गईयां। उन्हां दे कोलों कोई चीज़ मंगण दा कुराने पाक ने अंदाज बयान कीता है। फरमाया वइज़ा सअलतुमूहुन्ना मताअन फसअलूहुन्ना मिन वराइ हिजाब। आयत नंबर 53 पढ़ रहा वां, सूरह अहज़ाब 22 पारे दे अंदर पढ़ रहा वां। फरमाया रब्बे कायनात ने अगर अज़वाजे मुतहरात तुसी अपनी मावां दे कोलों कोई चीज मंगण वास्ते जावो ते सामने नहीं आ सकते, फसअलूहुन्ना मिन वराइ हिजाब। हिजाब किनू आख्या जाता है? हिजाब पर्दे नू आख्या जाता है। अगर नबी दी घर वालियां दे कोल नबी दा कोई सहाबी चला जाता है, कोई चीज जरूरत मंगण वास्ते जाता है,
انہاں ماواں دے سامنے آون دی اجازت نہیں ہے فرمایا پردے دے پیچھے سوال کر سکدے ہو پردے دی اوٹ دے اولے سوال کر کے انہاں ماواں کولوں چیز منگ سکدے ہو مسئلہ پوچھ سکدے ہو لیکن سامنے آون دی اجازت نہیں ہے پتہ چلیا ساڈے آقا بھی پاک نے ساڈے آقا دا کرانہ بھی پاک ہے تے ساڈے آقا جو دین لے کے آئے او دین تے چلن والا مسلمان جے کامل ایمان والا بن جاوے رب کائنات دے دین دے اوتے چلن دی برکت دے نال اس مسلمان دا کرانہ بھی پاک ہو جاندا ہے کرانہ بھی کی ہو جاندا ہے پاک ہن میں موضوع دی گل مکا کے دعوت فکر دینا کہ جس عورت دے اوتے جنازہ فرض نہیں جہاد فرض نہیں عید فرض نہیں جمعہ فرض نہیں اذان جائز نہیں پڑھ سکتی مسجد وچ نہیں جا سکتی نماز مسجد وچ جماعت نال نہیں پڑھ سکتی اچھی آواز نال گھر وچ اتنی اچھی آواز نال قرآن دی تلاوت کرے کہ آواز باہر جاوے غیر بندے سنن اس عورت نو ثواب ہونا ہے کہ گناہ بولو عورت گھر وچ اچھی آواز نال کی پڑھ رہی ہے قرآن تے آواز کتنے جا رہی کروں باہر تے انہوں کی ہونا ہے ثواب کے گناہ ہیں گناہ ہونا ہے بابا جی انہوں گناہ ہونا ہے کیوں گناہ ہونا ہے کہ جی میں عورت دی اپنی ذات دا پردہ ہے اسی طریقے عورت دی آواز دا بھی پردہ ہے عورت دی آواز دا بھی دلیل آخو تو دیواں قرآن پاک چو اللہ پاک جل شانہ نے ارشاد فرمایا وَلَا يَضْرِبْنَ بِأَرْجُلِهِنَّ لِيُعْلَمَ مَا يُخْفِينَ مِنْ زِينَتِهِنَّ سورہ نور 18واں سپارہ ہوندی آیت کریمہ دا ایک حصہ پڑھیا ہے رب ذوالجلال نے فرمایا اے ایمان والی عورتوں جڑی تسی اپنے پیراں وچ پازیب پائیے سنگار پایا ہے کوئی ہار پایا ہویا ہے کوئی کجلا پایا ہویا ہے زیب و زبائش والا کوئی زیور پایا ہویا ہے اپنے گھر دے وچ بھی ترن لگیاں پیر زور نال نہ تھلے مارے ہو تاکہ تواڈے زیور دی آواز باہر نہ جاوے آواز باہر جاوے گی بازار چ کوئی بندے دے کناں وچ پوے گی اونے ذہن وچ خیال پاونے شیطان نے سوچ پا دینی ہے کہ اس گھر دے اندر کوئی نوجوان عورت رہندی ہے اوندا دل خراب ہو جائے گا ذہن برا ہو جائے گا او تواڈے گھر وال متوجہ ہو جائے گا اللہ پاک نے منع فرما چھڈیا کہ عورت دے پیراں وچ پائے ہوئے زیور دی آواز بھی باہر نہیں جانی چاہیے تے اپنے ایمان نہ دس جڑا قرآن عورت دے زیور دی آواز بھی باہر جانا پسند نہیں کرتا عورت دی اپنی آواز جانا کیویں پسند کرے گا تے ہن قرآن کی ہے بلا قرآن سب تو بڑی نعت مصطفیٰ ہے کہ نہیں میاں صاحب کو پوچھیے ذرا کی فرماندے نے کیونکہ شعر بھی لوگ کہتے ہیں جی شعر و شاعری ہوئے تے آواز ہوئے تے میں کہ چل ماڑا موٹا گزارا چلو ہوندا رہے گا ہیں شعر میاں صاحب رحمتہ اللہ علیہ فرماندے نے کہ شداں مداں زیراں زبراں تے او زیراں زبراں سب شان تیری وچ آیاں آما لوکاں خبر نہ کائی تے خاصاں رمضان پائیاں ثابت ہویا سارا قرآن نعت مصطفیٰ ہے تے اے قرآن عربی دے اندر ہے جدو اے نعت اچھی آواز نال عورت نہیں پڑھ سکتی گھر وچ بیٹھ کے نہیں پڑھ سکتی تے گھرے بیٹھ کے جدو پڑھے عشق دیاں اگاں نہیں لائیاں جاندیاں لگ جان پھیرنے عورت نعت پڑھ عورت اردو وچ نعت پڑھ رہی ہے سرکار دی صفت و ثنا کر رہی اردو زبان کیڑی تے سب تو اچھی زبان کیڑی عربی اے بھی نعت مصطفیٰ سب تو بڑی نعت قرآن ہے کہ نہیں سرکار تے اے نعت تے عربی وچ اچھی آواز نال گھر چ نہیں پڑھ سکتی تے بازار وچ سپیکر لا کے پڑھے تے پھر ثواب ہو سی کہ گناہ ثواب ہو سی کہ گناہ آ ویکھو خدا دا نا جے کرنا تو ہوندا ہے ایصال ثواب ایصال ثواب دا مطلب اگلے دا فائدہ ہو جائے تے بیبیاں ماواں بہناں اکٹھیاں ہو کے نعتاں اچھی اچھی آواز نال پڑھن تے آپ نوں کی لبے گناہ
آپ نو کی لبے گناہ ان دا مطلب ہے فائدہ کرنا ہی اسی اگلے دیاں تے نقصان کر بیٹھے اپنا تے ان دے نالوں اگلے دا فائدہ نہ ہی کیتا جاوے تے چنگا ہے ہاں طریقہ میں دس دینا آ گئی نے اگر عورتاں آندیاں نے او گھر چ بہ کے آہستہ آواز درود پاک پڑھن کلمہ شریف پڑھن ذکر کرن تسبیح پڑھن قرآن پاک تلاوت آہستہ آواز کرن تاکہ آواز گھر دی چار دیواری وچ رہے تے ہولی جی آواز نہ دعا مانگ کے اصالے ثواب کر دین اے تے اجازت ہو جائے گی لیکن اچھی پڑھن دی تے نعتاں پڑھن دی تے تقریراں تے نعرے مارن دی کوئی اجازت نہیں اے اصالے ثواب نہیں ہونا حصول گناہ ہونا ہے حصول گناہ اللہ پاک جل شانہ حق باطل دی سمجھ عطا فرمائے آمین وما علیہ الا البلاغ المبین